اللہ ذوالجلال دی قسم ہے میرے محمد جیسا اللہ دی پوری مخلوق ہے ہی کوئی نہ۔ اتھے لوگاں نے بڑے بڑے مرشد بنائے نے، بڑے بڑے پیشوا بنائے نے۔ اس ملک پاکستان دے اندر لوگاں نے کلمہ نبی پاک دا پڑھے ہے، گلاں پیراں دیاں کیتیاں نے، کلمہ نبی پاک دا پڑھے ہے، گلاں اماماں دیاں کیتیاں نے، کلمہ محمد دا پڑھے ہے، گلاں اپنے مرشدہ دیاں کیتیاں نے۔ لوگوں میں محبت دے اندر ایک گل نہ کراں تے میرا سینہ ٹھنڈا نہیں ہوئے گا۔ اج 7 سال ہو گئے نے اس بندہ فقیر نو سفر کردیاں ہویا۔ اللہ ذوالجلال دی قسم ہے اس سٹیج تے اسی کسے پیر دی گل نہیں کردے اس ممبر تے اسی کسے امام دی گل نہیں کردے اور یاد رکھو لوگو جتھے نیویں پا لئی نبیاں نے، جتھے نیویں پا لئی اللہ نے سارے نبیاں نو بلایا ہے نا، سارے انبیاء آئے نے۔ لوگوں نماز دا ویلا ہویا کسے نبی نو مصلے تے کھلون دی اجازت نہیں جتھے نیویں پا لئی نبیاں نے کی رہ گئی گل اماماں دی۔ تسی اماماں دی گلاں کردے ہو، ساڈے امام ابو حنیفہ، ساڈے امام شافعی، ساڈے امام مالک، ساڈے امام احمد بن حنبل، ساڈے امام جعفر صادق۔ اللہ ذوالجلال دی قسم ہے اے رب دا قرآن ہے، جمعے والا دن نے ممبر رسول ہے، میں اللہ دے قرآن تے ہاتھ رکھ کے کہنا یہ سارے اماماں نو میں مندا واں لیکن کلمہ میں محمد دا پڑھے ہے، اطاعت محمد الرسول اللہ دی ہوئے گی، شریعت محمد الرسول اللہ دی چلے گی، اماماں دیاں گلاں تے کول نہیں چلن گے۔ یہ مسئلہ کہ حدیث ہے نا، مذاق نہیں ہے۔ یہ تے گلاں اتھے مکن گیاں جدوں حوض کوثر تے ہو گئے تے اللہ دے نبی پانی پلا رہے ہون گے تے جنہ دنیا تے پیرہ تے مرشدہ دیاں منیاں ہون گیاں، امامہ دیاں گلاں کیتیاں ہون گیاں، اتھے جواب دینا پے گا۔ او لوگو پانی پیے پون پون کے اتے مرشد پھڑیے چڑ چڑ کے۔ اللہ دی قسم ہے ساڑھے حصے دے اندر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آئے میرے نبی پاک نے رشتہ مخواخات قائم فرمایا، میرے نبی نے مال غنیمت دے اندروں مہاجرین نو دیتا، کچھ انصار دے نوجواناں نو کسے نے ورغلایا، ویکھو قربانیاں تساں دیدیاں نے، نبی پاک نے تو انو کچھ نہیں دیتا تے کسی نوجوان دی زبان چویں گل نکل گئی ہیں کہ حضور نے سانو کچھ نہیں دیتا، اسی مدینے دے انصاراں، اساں بڑیاں قربانیاں دیتیاں نے۔ نبی پاک نے بلایا تے نبی پاک نے فرمایا اے نوجوانو انصار دیو میری گل سن لو، جنہاں نو میں مال دیتا ہے وہ مال لے کے چلے گئے، وہ بھی میرے اپنے نے، لیکن تسی مدینے دے انصار میرے ہو، تواڈے حصے دے اندر میں محمد آیا، میں توانو سینے لانا، تسی مینوں سینے لا لو۔ لوگ گھرانوں لے کے جاون، لوکی گھرانوں لے کے جاون، اٹھ بکریاں گائیاں لوگ گھرانوں لے کے جاون، اٹھ بکریاں گاواں، او مدینے دے انصاریو تسی لے کے جاؤ دو جگ دا سرداں، محمد رسول اللہ تواڈے حصے آئے۔ اسی پیران دیاں گلاں ادب کردے ہاں، احترام کردے ہاں، لیکن پیر او ہوئے جڑا قرآن و سنت دا تابع ہوئے، بھنگ نہ پیوے، چرس نہ پیوے، علی علی متار، ہاں جی اے نہیں۔ اللہ دا ولی کون ہے؟ الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون الذین آمنوا وکانوا یتقون۔ یہ پہلی آیت پڑھ دے نے، اگلی نہیں پڑھ دے۔ الذین آمنوا وکانوا یتقون، اللہ دا ولی او ہوندا ہے جڑا اللہ دے قرآن دی آیتاں تے ایمان لے کے آندا ہے تے نیکی تے تقوی والی زندگی گزاردا ہے، بے حیا نہیں۔ چلو بہرحال نبی پاک علیہ الصلوۃ والسلام پیدل چل رہے نے، گل یاد ہے؟ حضرت معاذ سواری تے نے، محبوب نے فرمایا معاذ سوار رہو، تھلے نہیں اترنا،
قربان جاواں میں محمد الرسول اللہ دی عظمت تو کیسا پیارا منظر ہوئے گا. نبی پاک پیدل چل رہے ہون گے تے غلام سوار ہو کے جا رہے ہوئے گا تے پورا مدینہ پہ آوید ہے. کدی کسی نوکر نال نہیں دا سلوک کیتا؟ کوئی مثال نہیں ملتی. نبی پاک فرماندے نے معاذ گل میری غور نال سن لئی. نبی پاک فرماندے نے شاید معاذ تو واپس آئے تے آ میری مسجد جیڑی میرا حجرہ ہے اس دے اندر تو شاید مینوں نہ پائیں، میری قبر اتھے ہوئے. اللہ اکبر کبیرہ. ایسیاں گلاں آندے نے نا موت دا پتہ چل جاندا ہے. میرے نبی پاک نو بھی رب نے اشارے دیتے نے، میرے نبی پاک نو بھی رب نے اشارے دیتے. اے معاذ شاید تو واپس آئیں تے اپنے نبی نو نہ پائیں. حضرت معاذ دی اکھیں چوں آنسو جاری ہو گئے نے. میرے محبوب نے دعاواں دے نال الوداع فرما دیتا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم صحابہ دے کول آندے نے، نماز پڑھائی ہے. نماز پڑھان تو بعد اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ نو مخاطب کیتا. فرمایا میرے صحابیوں یاد رکھو نا، اے زندگی دے نشیب و فراز ہوندے نے، اونچ نیچ ہوندی رہندی ہے، دکھ بھی آندے نے خوشیاں بھی آندیاں نے. گویا کہ نبی پاک نے حدیث بیان فرما کے اپنے صحابہ دا ذہن بنا دیتا ہے. اے میرے صحابہ اگر زندگی دے اندر کوئی مصیبت آ جائے واہ ویلا نہیں کرنا میرے امتی کسے نو. زندگی دے اندر کوئی بڑے تو بڑا دکھ آ جائے، اللہ نہ کرے کسی دا جوان بیٹا فوت ہو جائے، کسے دی بیٹی فوت ہو جائے، کسے دا باپ فوت ہو جائے، کسے دی ماں فوت ہو جائے، کسے دا کوئی جتنا قریبی رشتہ دار فوت ہو جائے، اس تو بڑی مصیبت کوئی نہیں ہوندی. نبی پاک نے فرمایا واہ ویلا نہیں کرنا، چیخو پکار نہیں کرنی، آہو پکار نہیں کرنی، اللہ دی ناشکری والے جملے زبان تو نہیں بولنے. نال ہی میرے نبی فرما دینے میرے صحابہ میرے تے بھی وقت آ جانا ہے، اگر تواڈے وچوں کسے نو عذاب کوئی مصیبت آئے محبوب نے فرمایا میری موت نو یاد کر لینا ہے تے صبر کرنا ہے. اللہ اکبر کبیرہ. محبوب علیہ الصلوۃ والسلام ان صحابہ دی تربیت کردے جا رہے. صحابہ کرام آپس دے اندر سوچ دے نے آندے نے ویکھو نبی پاک کس طرح دیاں باتاں کر رہے نے، لیکن حضور تے اپنے صحابہ دیاں تربیتاں کر رہے نے. لوگو اللہ دا واسطہ دے نبی پاک سفر دا مہینہ گزار لیندے نے. سفر دا مہینہ گزر جاندا ہے، 29 سفر ہے، صبح چاند نظر آنا ہے. 29 سفر نو میرے نبی نو بخار آ جاندا ہے. 29 سفر سن رہے ہو؟ توجہ ہے ذرا میرے والے ویکھو، میرے والے ویکھو. 29 سفر نبی پاک نو بخار ہے. 29 سفر نو حضور بیمار ہوندے نے، بخار آندا ہے. حضرت عباس رضی اللہ عنہ میرے نبی پاک دے کول جاندے نے تے جا کے جدوں ویکھدے نے آندے نے اللہ دے نبی علیہ السلام تانوں تے اتنا شدید بخار ہے. محبوب نے فرمایا اللہ دا نبی جیڑا ہوندا ہے اونوں 2 بندیاں جتنا بخار ہوندا ہے. ایک روایت دے اندر صحابہ آندے نے اسی نبی پاک دی تیمارداری واسطے گئے ہاں، اسی دور بیٹھے ہاں تے نبی پاک دے بخار دی تپش سانوں دور محسوس ہو رہی ہیں. حضور نے فرمایا 2 بندیاں جتنا بخار نبی نوں ہوندا ہے، جتنا مقام زیادہ ہے اللہ اتنی ازمائش بھی زیادہ لے کے آمدے نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک جنازے وال تشریف لے کے جاندے نے. کوئی جنازہ پڑھائے، جنازہ پڑھاڑ کے واپس آندے نے، بخار دی کیفیت سر درد کرن لگ جاندا ہے. میرے نبی سر تے پٹی بند لیندے نے. لوگو ربیع الاول دا چاند نظر آ جاندا ہے. میرے نبی دے سر درد تے بخار دیاں تکلیفاں شروع ہو جاندیاں نے تے گھر دے اندر لوگو سیدہ عائشہ رضی اللہ عنہا ام المومنین کیفیت دیکھو کیسی ہوئے گی. ساڈے بازاراں دے اندر سفر ختم ہوندا نہیں،
جھنڈیاں آنیاں شروع ہو جاندیاں نے میں ذرا مدینے دی کیفیت دس رہا تیرے بازاراں دے اندر تیرے گھراں دے اندر جھنڈیاں تے جھنڈے لگنے شروع ہو جاندے نے کہ اساں جشن منانا ہے 29 سفر نو تیرے نبی نو بخار آ جاندا ہے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم تکلیف شدت اختیار کر جاندی ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم سر تے پٹی بن لیندے نے حضرت عائشہ رضی اللہ عنہا فرماندیاں نے میرے سرتاج دی تانوں کی ہویا ہے محبوب فرماندے نے عائشہ سر درد بخار ہے حضرت عائشہ فرماندیاں نے محبوبہ میرے بھی سر درد ہے مینوں بھی تکلیف ہے نبی پاک دل جوئی فرماندے نے اپنی بیوی دی لوگوں غور کرنا ماں عائشہ اکیلیاں نے اولاد تے ہوئی کوئی نہیں سیدہ عائشہ رضی اللہ عنہا دی کیفیت تے غور کرو بیٹیاں والے ہو اولاد تے ہوئی کوئی نہیں شوہر بیمار ہو گئے نے نبی پاک فرماندے نے عائشہ کیسا او وقت ہوئے گا اگر تم میری زندگی دے اندر فوت ہو جائیں میں محمد خود تینوں غسل دیواں میں محمد خود تینوں کفن پہنائی میں محمد خود تیرا جنازہ پڑھاواں گا میں محمد خود تینوں قبر دے اندر دفن کراں گا نبی پاک نے محبت فرمائی حضرت عائشہ رضی اللہ عنہا نال نبی پاک علیہ السلام اس طرح دیاں باتاں کر رہے ہیں لوگوں ربیع الاول دا مہینہ شروع ہو گئے ہیں نبی پاک علیہ السلام دی تکلیف دن بدن بڑھ رہی ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے 7 کنویں دا پانی لے کے آؤ 7 کنویں نبی پاک فرماندے نے 7 کنویں دا پانی لے کے آؤ پانی لے آندا گیا نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے اس پانی نو اپنے اوپر ڈولیا کچھ بخار دی شدت کم ہوئی ہے لوگوں غور کرنا دن گزرتے رہنے نبی پاک دی کیفیت میرے نبی کوئی نماز پڑھا دیندے نے نبی رحمت صلی اللہ علیہ وسلم درس کوئی دے دیندے نے کوئی حدیث بیان فرما دیندے نے جلدی نال میرے نبی گھر تشریف لے جاندے نے ربیع الاول دا مہینہ لوگوں جمعرات دا دن آ جاندا ہے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم حضرت علی اور حضرت عباس مسجد نبوی دے اندر بیٹھے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرت علی تے حضرت عباس نماز تو بعد نبی پاک دے گھر تشریف لے کے جاندے نے پوچھتے ہیں نبی پاک علیہ السلام دی کیفیت کی ہے نبی پاک فرماندے نے الحمدللہ لوگوں امتیوں غور کرا جتنی بھی بڑی مصیبت آئے زبان تو کدی بھی نہ شکری والا جملہ نہ کیا کرو نبی پاک نے ایہو فرمایا ہے جتنی بھی بڑی مصیبت آ جائے زبان تو یہی جملہ کہنا ہے الحمدللہ الحمدللہ علی کل حال اللہ ہر حال دے اندر تیرا شکر ہے حضرت علی تے حضرت عباس باہر تشریف لے آندے نے صحابہ پوچھتے نے نبی پاک دی حالت کیسی ہے حضرت علی فرماندے نے نبی پاک دی حالت بہتر ہے حضرت عباس فرماندے نے اے علی تسی میرے تو چھوٹے ہو اے علی تسی میرے تو چھوٹے ہو میں بنو ہاشم دی بہت سارے خاندان دے لوگاں دی موت دی کیفیت ویکھ چکا واں بنی ہاشم دے لوگاں نو جدوں موت آندی ہے ایسی ہی کیفیتاں شروع ہو جاندیاں نے حضرت عباس رضی اللہ عنہ بات فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے خود تشریف لے کے آئے مسجد نبوی دے اندر آپ نو بخار دی کیفیت ہے نال ہی میرے نبی پاک بخار دی حالت دے اندر مسجد نبوی دے اندر آئے نے نماز پڑھا کے اپنے صحابہ نو آندے نے او میرے صحابیوں اج جانا نہیں کسے نے میں محمد دی گل سن کے جانا اوے لوگوں یہ کیفیتاں کیسیاں نے یہ اللہ نبی کو کیسے کام کروا رہے تسی جشن دیاں تیاریاں کر رہے ہو ربیع الاول دے مہینے دے اندر مدینے دی حالت ویکھو میرے نبی سفر آخر دیاں تیاریاں کر رہے نے تو جشن دی تیاریاں کر رہے ہیں
تو آنا ہے مولویاں نے پٹھی پٹی پڑھائی ہیں، جس گھر زیادہ بتیاں لگن گیاں حضور تشریف لے آن گے، میں اللہ دا قرآن سامنے رکھ کے آنا، اللہ دی قسم مولویاں دا جھوٹ ہے، جھوٹیاں تے اللہ دی لعنت ہے، جتھے فضول خرچی ہوئے اللہ دی قسم ہے اتھے میرے نبی جاندے نہیں نے۔ میرے نبی دی بیٹی فاطمہ ہے، خود سیدہ فاطمہ فرما دیا نے، میں ایک دن ویکھیا نبی پاک میرے گھر تشریف لے آ رہے نے، دوروں نظر آئے نے، واوا دیر گزر گئی، میں دیکھیا میرے نبی آ رہے سی آئے نہیں نے، میرے بابا آ رہے سی آئے نہیں نے، مولا علی نو آکھیا اے علی پتہ کرو میرے بابا محمد آ رہے سی کدھر چلے گئے۔ حضرت علی جاندے نے نبی پاک دے کول آندے نے، اے محبوب علیہ السلام تواڈی بیٹی فاطمہ انتظار کر رہی، تسی آندے آندے واپس چلے گئے ہو۔ نبی پاک نے فرمایا اے علی میرے مدینے دے اندر غربت ہے، میرے صحابہ بھوکے پیاسے نے، روزے رکھ رہے نے، فاقے کر رہے نے، تسا اپنے دروازے دے اوپر ایک قیمتی پردہ لٹکایا ہویا وے، جتھے اتنی غربت ہوئے اتھے قیمتی پردے لٹکانا میں محمد نو گوارا نہیں ہے، جتھے اتنے قیمتی پردے لٹکائے ہون میں محمد اس فضول خرچیاں دے مقام تے جایا نہیں کردا۔ مولوی جھوٹ بول دے، چراغاں کرو بتیاں لگاؤ، کیونکہ مولویوں نے جھڑیاں آپ لے کے رکھی ہوندیاں، دکانہ والے نال ٹھیکہ کیتا ہوندا ہے، بتیاں لگاؤ، گورنمنٹ نے کروڑاں روپے فنڈ لینا ہوندا ہے، ہر ادارے نے، سکول نے، ہر محکمے نے، ہر دفتر والے نے، گورنمنٹ نے جشن عید میلاد النبی دا فنڈ دفاتر والے چراغاں کرو، کروڑاں روپے دا ٹاکا لاؤ، گورنمنٹ بدماشی شروع کیتی، کوئی اللہ دا ڈر نہیں، کوئی حیا نہیں، کوئی خوف نہیں، کوئی شرم نہیں، کوئی غیرت نہیں۔ مدینے دی کیفیت تے دیکھو نا، دکھ خوشی تے غالب آندا ہے کہ نہیں؟ کدی خوشی بھی غالب آئی دکھ تے؟ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک نے نماز پڑھائی ہے، نماز پڑھان تو بعد صحابہ نو آندے نے میرے صحابیوں تساں جانا نہیں، میری گل سن کے جانا۔ صحابہ ہما تن گوش بیٹھ جاندے نے، نبی پاک فرماندے نے اے میرے صحابیوں میرے تو بعد میرے ابو بکر نو کچھ نہیں کہنا۔ نبی پاک فرماندے نے جتنا ابو بکر دی ذات نے، جتنا ابو بکر دے مال نے میں محمد نو نفع دیتا ہے، فائدہ دیتا ہے اللہ دے دین نو، اتنا کسے نے نفع نہیں دیتا۔ لہٰذا ہے میرے صحابیوں میرے تو بعد میرے ابو بکر نو ستایا جے نہیں۔ یہ گلاں حضور دیاں جڑیاں زبان تو نکل رہیاں نے، یہ کیڑی کیفیت ہے؟ کیا یہ گلاں سن کے صحابہ جھنڈیاں لاندے ہون گے؟ دسو نا مینوں، یہ حضور دیاں گلاں سن کے صحابہ گھر جھنڈیاں لیندے سی؟ او بد نصیبو، یہ دکھ بھریاں گلاں سن کے صحابہ جشن دی تیاری کرتے سن۔ یہ نام نہاد عاشقان رسول انہاں نو حیا غیرت نہیں؟ تیرا باپ مردہ ہوئے میں ویکھا تو کیویں جشن منائے، پھر آتے ہو اسی عاشق رسول ہاں۔ نبی پاک فرماندے نے لوگوں میرے صدیق نو کچھ نہیں کہنا، لوگوں صدیق نو کچھ نہیں کہنا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام گھر تشریف لے کے جاندے نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم رات ہو جاندی ہے، دن اگلا چڑھ جاندا ہے۔ لوگوں آپ فرماندے نے ایشا صحابہ نے نماز پڑھ لئی کہ نہیں؟ ماں ایشا دیاں نے محبوبہ تواڈا صحابہ انتظار کر رہے نے۔ نبی پاک آتے نے پانی لے کے آؤ، محبوب پانی دا چلو اپنے چہرے تے پاندے نے، میرے نبی اٹھن دی کوشش کردے نے، بخار دی وجہ تو میرے نبی کمزور اتنے ہو گئے نے، محبوب کو اٹھیا نہیں جاندا۔ تے نبی پاک کی فرماندے نے ایشا صحابہ نے نماز پڑھ لئی ہے، او بے نماز امتیا، او بے نماز امتیا تو کیسی نبی پاک نال محبت کرنا ہے، کیویں وکھائیں گا منہ نبی پاک نو، کیویں تیرے نبی پاک شفاعت کرنگے۔ حضور نے اپنی بیماری دی حالت اندر بھی اپنی نماز دا اتنا خیال رکھے۔
عائشہ صحابہ نے نماز پڑھ لی ہے کہ نہیں؟ محبوب جی کوئی نہیں ہے، صحابہ انتظار کر رہے نے، میرے محبوب فرماندے نے اچھا انہیں کرو، میرے کولوں جایا نہیں جانا، اپنے بابا ابو بکر نو پیغام پہنچاؤ کہ میرے صحابہ نو نماز پڑھا دیں۔ سیدہ عائشہ رضی اللہ عنہا فرماندیاں نے محبوبہ تانوں پتہ ہے ابو بکر تے بڑے نرم دل انسان نے، اس کیفیت دے اندر کہ تسی گھر موجود ہو، بیماری دی حالت دے اندر ہو، ابو بکر تواڈے مصلے تے کیویں کھڑے ہون گے؟ محبوب تسی میرے بابا ابو بکر دی محبت نہیں جان دے؟ آقا فرماندے نے عائشہ بس میرا حکم ہے، اللہ بھی یہی چاہتا ہے کہ میری زندگی دے اندر میرے مصلے تے ابو بکر کھڑا ہو کے نماز پڑھا دے۔ صدیق کھڑے ہو گئے نے مصلے تے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا عائشہ میرے صحابہ نماز پڑھ رہے نے؟ فرمایا جی آقا پڑھ رہے نے۔ فرمایا ذرا پردہ ہٹاؤ نا، پردہ ہٹایا ہے نبی پاک نے، صحابہ نو محسوس ہویا ہے نبی پاک تشریف لے کے آئے نے، صحابہ کہندے نے سانو محسوس ہویا ہے مسجد نبوی دے اندر قریب سی کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ نماز توڑ دین، صدیق مصلے تو ہٹ جان۔ نبی پاک نے فرمایا نماز مکمل کر لو، نماز مکمل فرما لو۔ صحابہ اپنی نماز مکمل کرتے نے، نبی رحمت صلی اللہ علیہ وسلم 12 ربیع الاول دا دن آندا ہے، 12 ربیع الاول دی فجر دی نماز صدیق نے میرے نبی دے مصلے تے پڑھائی ہیں۔ جدوں عاشقان گلیاں دے اندر ہوندے نے تیرے ملک دے اندر، جدوں پاکستان دے نام نہاد مسلمان گلیاں دے اندر گھوم رہے ہوندے نے، میرے نبی پاک دی کیفیت کی ہے 12 ربیع الاول دا دن آ جاندا ہے، فجر دی نماز صدیق نے پڑھائی ہیں۔ حضرت صدیق نماز پڑھا کے گھر تشریف لے کے آمدے نے، نبی پاک علیہ السلام کو کیفیت پوچھ دینے، طبیعت دریافت کر دینے، تے نال کی آمدے نے محبوبہ کئی دن ہو گئے تسی جان دے ہو میرا گھر مدینے تو باہر جنگل دے اندر ہے، مینوں اجازت دے ہو میں اپنے گھر جاواں، اپنے بیوی بچیاں دی خبر لے کے آواں۔ محبوب فرماندے نے ٹھیک ہے صدیق چلے جاؤ پر جلدی آ جانا، صدیق چلے جاؤ پر جلدی آ جانا۔ حضرت صدیق اکبر رضی اللہ عنہ چلے جاندے نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم اجازت دے دیندے نے، پیچھے نبی پاک علیہ السلام دی طبیعت زیادہ خراب ہو جاندی ہے۔ سیدہ عائشہ ام المومنین رضی اللہ عنہ فرماندیاں نے میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دا سر اٹھا کے اپنی گود دے اندر رکھ لینی ہاں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی کیفیت زیادہ، آپ دی طبیعت زیادہ بخار شدت اختیار کر جاندا ہے، بولن دے اندر نبی پاک نو مشقت تے تکلیف ہو رہی ہیں۔ میں دیکھیا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ہونٹ ہل رہے نے۔ حضرت ام المومنین ماں عائشہ دیاں نے میں ویکھیا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ہونٹ ہل رہے نے، میں اپنا کن قریب کیتا کہ میں سنا تے صحیح میرے نبی کی کہہ رہے نے، سننا میرے نبی دے زندگی دے آخری الفاظ امتیا، اللہ دا واسطہ ہے تینوں حضور دی زندگی دے آخری الفاظ تے غور کرنا۔ نبی پاک کی فرما رہے نے، ماں عائشہ فرما دیاں نے، نبی پاک نے اپنی زبان تو فرمایا الصلاۃ الصلاۃ، گویا کہ میرے نبی اپنی امت نو پیغام دے رہے نے، او میری امت دے لوگو اپنی نمازاں دا خیال رکھنا۔ کدوں جدوں میرے نبی علیہ الصلوۃ والسلام خود بیماری دے اندر نے، جدوں نبی پاک علیہ السلام شدید آپ تکلیف دے اندر نے، آپ دی زبان تو الفاظ نکل رہے نے، کمزوری دی وجہ تو میرے نبی دی الفاظ اونچے نہیں نکل رہے ہیں، تے ماں عائشہ دیاں نے حضور فرما دینے الصلاۃ وما ملکت ایمانکم، امت دے لوگوں نماز دا خیال رکھنا تے اپنے نوکراں تے متحد لوگاں دا بھی خیال رکھنا۔ وہ نوکراں نال ظلم تے زیادتی کرن والو، کئی مہینے تنخواہ نہیں دینی، اوے کر کے مندہ کر کے بلانا ہے، گالی دے کے
برا سلوک کرنا ہے. حضرت انس فرماندے نے میں 10 سال نبی پاک دی خدمت کیتی ہے, کدی ایک واری بھی میرے نبی نے مینوں اوئے کر کے بلایا بھی نہیں. نال ہی سیدہ عائشہ رضی اللہ عنہ فرماندیاں نے میں اور کان قریب کیتا تے میرے نبی فرما رہے نے لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا. لعنت ہوے یہودیاں تے جنہاں نے اپنے نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنایا ہے. نال ہی سیدہ عائشہ فرماندیاں نے نبی پاک اور بولے, آپ نے فرمایا اللہم لا تجعل قبری عیدا. اللہ میں دعا کرنا وا میرے نبی دی زندگی دے آخری الفاظ, اوے دنیا تے قبراں دی تجارت کرن والے مسلمانوں, قبراں تے چڑھاوے چڑھان والے مسلمانوں, قبراں تے نظر و نیاز دین والے, بکرے چھترے دین والے مسلمانوں, سنو میرے نبی دی زندگی دے آخری الفاظ. آپ فرماندے نے اللہم لا تجعل قبری عیدا, اللہ میری قبر تے کوئی میلہ نہ لگے. پوچھو مولویاں کو, درباراں دے جڑے مجاور نے, پوچھو انہاں کو اللہم لا تجعل قبری عیدا, اللہ میری قبر تے میلہ نہ لوائیں, میری قبر تے عید نہ ہووے. اللہم لا تجعل قبری وثن یعبد. سیدہ عائشہ فرماندیاں نے میرے نبی فرماندے نے اللہ میری قبر تے سجدے نہ کروائیں. نبی کی فرماندے نے اللہ میری قبر تے سجدے نہ کروائیں. گل کی سمجھ آئی جڑے قبراں تے سجدہ کردے نے میرے نبی دی شریعت دی مخالفت کردے نے, میرے نبی دے نافرمان نے. اوے لوگو اے قبراں دی تجارت ختم ہوئے گی تے ملک پاکستان ٹھیک ہوئے گا. جب تک کہ قبراں دی تجارت ہوندی رہنی نا, ہاں جی, جیندہ لکھ دا تے مویا 1.25 لاکھ دا. مرن تو بعد او فیصلہ آباد ایک بڑا وڈا مفتی مولوی فوت ہویا, او دے پتر آپس وچ لڑ پے. ایک پتر آکھے نا سن قبر ایتھے بنانی, دوسرے کہن ایتھے بنانی. کیوں؟ پتہ جی ہن پیو دا میلہ لگنا, ہن پیسے آنے نے, ہن موجاں لگنیاں نے. تے حضور کی فرماندے نے اللہم لا تجعل قبری وثن یعبد, اللہ میری قبر تے سجدہ نہ کروائیں, اللہ میری قبر تے میلہ نہ لگے. اللہ لعن اللہ الیہود, اللہ یہودیاں تے لعنت کرے جنہاں نے نبیاں دی قبراں تے سجدے کیتے نے. دسو مینوں بتالی والے ہو نبی پاک کی سبق دے گئے نے. جیڑی قوم نبیاں دی قبر تے سجدہ کرے انہاں تے اللہ تے رسول دی لعنت ہوندی ہے, تے جڑے اج کل ولیاں دی قبر تے سجدہ کرن انہاں تے لعنت کوئی نہیں ہوندی. سمجھاؤ جرت کرو, اسی تواڈے خیر خواہ ہاں ہاں, اسی تواڈی دنیا بھی بچانا چاہنے ہاں, آخرت بھی بچانا چاہنے ہاں. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حالت کیفیت سیدہ عائشہ رضی اللہ عنہ بیان کر دیاں نے. آپ فرماندیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے ان للموت سکرات, ان للموت سکرات, ان للموت سکرات. ہائے موت دیاں تکلیفاں, حضور فرماندے نے ہائے موت دیاں تکلیفاں, ان للموت سکرات. سیدہ عائشہ فرماندیاں نے پھر میرے نبی فرماندے نے اللہم بالرفیق الاعلی, اللہ مینوں تیری محبت چاہیے ہے, اللہ مینوں تیری رفاقت چاہیے ہے, اللہم بالرفیق الاعلی. پھر میرے نبی فرماندے نے لا الہ الا اللہ. ایک گل کردے نے میرے نبی ان شہادت والی انگلی دایاں ہاتھ اتے اٹھاندے نے تے نال ہی میرے نبی دا ہاتھ میرے نبی دی ران مبارک تے آ جاندا ہے. سیدہ عائشہ فرماندیاں نے میں نبی پاک دا سر چار پائی مبارک تے رکھنی تے نال ہی میں ویکھنی میرے نبی دی روح پرواز کر گئی ہے تے میرے کمرے دے اندر ایسی خوشبو آئی ہے جڑی زندگی دے اندر میں کدی خوشبو ویکھی بھی نہیں. سیدہ عائشہ آندیاں نے
میں اپنے کمرے دے اندر اپنے حجرہ مبارک دے اندر ایسی خوشبو ویکھی ہے، ایسی کیفیت لوگو، اے کیفیت 12 ربیع الاول دے اندر 12 ربیع الاول دے دن دی کیفیت حجرہ عائشہ دی مدینہ دی تے حضرت عباس کی فرماندے نے، حضرت عائشہ دروازے تے دستک دیندیاں نے، صحابہ دوڑ کے آندے نے، صحابہ مسجد نبوی دے اندر بیٹھے نے، نبی پاک علیہ السلام واسطے دعاواں پہ کر دینے، صحابہ دوڑ کے آندے نے، حضرت عائشہ خبر سنا دیا نے، او صحابیوں اج تواڈے محمد دنیا تے نہیں رہے۔ حضرت عباس فرماندے نے بعد صحابہ دی کیفیت اے ہو گئی ہے کہ بیٹھے سی تی زمین تو اٹھ نہیں سکے، پیر جواب دے گئے۔ اتھے عاشق گھوڑیاں تے چڑھے پھر دے نے، اتھے عاشق اونٹاں تے چڑھے پھر دے نے، گڈیاں تے ٹرالیاں تے چڑھے پھر دے نے۔ حضرت عباس فرماندے نے 12 ربیع الاول والے دن جڑے صحابہ مسجد نبی دے اندر بیٹھے سن نا، انہاں دی حالت سی نبی پاک دی وفات دی خبر سن گئے، وہ اپنے قدماں تے کھڑے نہیں ہو سکے۔ جنہاں نو محبت ہوندی نا، مناؤ تسی، ہن دسو مینوں ایتھے ذرا روک کے میں ٹک لا دیاں، گل سرے چاڑ دیاں۔ 12 ربیع الاول حضور دی غم دی خبر، وفات دی خبر پھیل گئی ہیں، صحابہ آندے نے لوگو اللہ دی قسم ہے ساڑیاں اکھاں دے اندر اندھیرا چھا گیا۔ صحابہ آندے نے اسی گھروں نکل دے ہاں، سانو اپنیاں اکھاں دے اندر اندھیرا ہی اندھیرا نظر آندا ہے، ساڑے پیر جواب دے جاندے نے، اور صحابہ دی کیفیت ہے۔ نبی پاک دی وفات تو بعد حضرت عباس فرماندے نے، نبی پاک دی وفات تو بعد صحابہ آمدے نے، کوئی منہ تو بول دے ہی نہیں، نماز پڑھتے نے واپس چلے جاندے نے، جویں کسی نو روگ نہیں لگ جاندہ، زبان تو کوئی گل ہی نہیں نکلتی، آئے نماز پڑھی واپس چلے گئے، آئے نماز پڑھی واپس چلے گئے۔ حضرت صدیق اکبر رضی اللہ عنہ واپس آ رہے نے، اپنے گھوڑے تے سوار نے، راستے دے اندر حضرت صدیق اکبر نے ایک معصوم جہے بچے نو ویکھیا، جیڑا معصوم بچہ گر رہا ہے، اٹھدا ہے پھر گر جاندا ہے، اٹھدا ہے پھر گر جاندا ہے۔ حضرت صدیق اکبر رضی اللہ عنہ سواری تو گھوڑے تو نیچے اتر دینے، اس بچے نو آندے نے، تو کوئی بیمار ہے، تیری امی کتھے وے، تیرا ابو کتھے وے، تینو میں ڈاکٹر کو لے جاواں، کی وجہ تو کوئی بیمار ہے، تو گر پینا ہے۔ تے مدینے دا معصوم بچہ آندا ہے، او محمد دے یارا صدیق، تینو پتہ نہیں ہے اللہ دے نبی دے وفات پا گئے۔ مدینہ دے ایک معصوم بچے دی ایک کیفیت، مناؤ جشن۔ ہن مینوں دسو ایتھے کہ ایسی کیفیت ویکھ کے صحابہ نے جھنڈیاں لائیاں مدینے؟ پوچھو مولویاں کولوں، ایسی نبی پاک دی کیفیت اور مدینے دی کیفیت ویکھ کے بھنگڑے پائے صحابہ نے؟ مدینے دے اندر صحابہ بھنگڑے پائے، ڈھول بجائے، ہے کہ نہیں گندا کردار؟ کیسی شیطان نے پٹھی پٹی پڑھائی۔ اللہ انہاں لوگاں نو ہدایت نصیب فرمائے۔ دکان بھی چمکائی ہے تے نبی دے نام تے چمکائی، اپنا کاروبار بھی چلایا تے حضور دے ظالمو ہور دنیا ٹھگن دے توڑے طریقے سی، دنیا ٹھگن دے ہور تھوڑے طریقے نے۔ اس قوم نو تسا دین دے نام تے بے وقوف بنایا۔ حضرت صدیق آئے اور اپنی بیٹی دے گھر داخل ہوئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم چارپائی تے آپ دا وجود مبارک موجود ہے۔ سید عائشہ فرماندیاں نے میرے کو سفید یمنی چادر ہے، کیڑی؟ سفید یمنی چادر ہے، میں صاف کر کے رکھی، نبی پاک دے اوپر پا دیتی۔ صحیح بخاری دے اندر لکھے ہے کہ حضور دے اوپر سفید یمنی چادر سی۔ اج تواڈیاں میتاں دے اوتے کیڑی چادر ہوندی؟ سفید ہوندی؟ پوچھو مولویاں کولوں۔ یہ چادر لے کے آنی ہے سبز چادر، اتنے کل لکھیا ہوا ہے،
اتنے ایتل کرسی لکھی ہوئی تے میت دے وجود تے اے جے قرآن دا ورقہ پھاڑ کے میت دے وجود تے رکھیے تے قرآن دی بے ادبی ہوئے گی نا. تے جس کپڑے دے اتنے قرآن دی آیتاں تے سورتاں لکھیاں ہون وہ میت دے وجود تے پائیے تے ثواب ملے گا. کون ہدایت دے وے انہاں لوگاں نوں؟ قوم نال بڑا کھلواڑ کیتا انہاں نے, دین دا چہرہ ہی بدل کے رکھ دیتا. لہٰذا میرا پیغام ہے اللہ دا نام لے کے, اللہ دا واسطہ دے کے, درد دل دے نال میری آج دی گفتگو نو بار بار سننا اور محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی محبت سینے دے اندر بٹھا کے آقا تے درود پڑھیا کرو. آقا دی ایک سنت پڑھو, سمجھو, سیکھو اور اپنے سینے لگاؤ. اور نبی پاک دے صحابہ دی کیفیت ویکھو کہ بلال نبی پاک دی وفات تو بعد مدینہ چھوڑ گئے. ایویں نا حضور دی اٹھنی مدینے دے اندر گلیاں دے اندر ماری ماری پھردی رہی تے روندی رہی. اور جانوراں نو بھی میرے نبی دے اتنا غم سی, تسی تے جانوراں تو بھی بدتر ہو. تانوں حضور دا پتہ ہی نہیں. حضور دی اٹھنی غم زدہ ہوئی, بلال نے مدینہ چھوڑ دیتا. کئی صحابہ مدینہ چھوڑ کے چلے گئے. کیوں کہ جدوں اسی پہلے اشہد ان محمد رسول اللہ سن دے ساں تے سانوں نبی پاک دا مصلی تے نبی پاک دا چہرہ نظر آندا. مدینے اندھیرا ہے, بچے رو رہے نے تے حضور دی بیٹی ماں فاطمہ دا دکھ سناواں. بڑیاں گلاں کردے نے مولوی, بی بی فاطمہ, بی بی فاطمہ. سیدہ فاطمہ رضی اللہ عنہا فرمایا اے جبرائیل اج تو بعد ساڈے گھر نہ آئی, تینوں میرے محمد نہیں ملنے. تے نال پتہ ہے کی فرمایا؟ ماں فاطمہ بیٹی محمد رسول اللہ دی فرماندیاں نے جڑے غم میں فاطمہ تے آئے نے, جے اے غم پہاڑاں تے آندے تے پہاڑ ریزہ ریزہ ہو جاندے. تے حضور دی بیٹی نبی پاک دی وفات تو بعد 6 مہینے زندہ رہی, صرف 6 مہینے. ماں فاطمہ میرے نبی دی وفات تو بعد پاؤ مولویو بھنگڑے, اس قوم نو نچاؤ, لواؤ جھنڈیاں. دکھ اینوں کہندے نے. میری ماں فاطمہ نو اپنے باپ دے جان دے اتنا غم ہویا کہ 6 ماہ تو زیادہ بی بی فاطمہ زندہ نہیں رہ سکی. صحابہ دی زندگی دے انداز بدل گئے. تے صحابہ کہندے نے صحابیات کہ 6 مہینے دے اندر اساں فاطمہ نو ہسدیاں بھی نہیں ویکھیا. اس تو ود کے میں کی سناواں؟ دعا ہی کر سکتے ہیں نا کہ اللہ اس قوم نو ہدایت نصیب فرمائے. تسی بھی سن لو. تسی آندے ہو کوئی گل نہیں, بچے نے جھنڈیاں لے کے آن, عید میلاد النبی, نبی پاک دی وفات دی غم جڑا ہے نا, یہ خوشی تے غالب آ گیا. یہ خوشی تے غالب آ گیا. خوشی ہے کہ محبوب دی پیدائش ہوئی ہے. کدوں پیدائش کدوں ہوئی ہے حضور دی؟ اختلاف ہے. بعد نے آکھیا 9 ربیع الاول نو نبی پیدا ہوئے نے. تے عاشقاں واسطے ایک حوالہ دے کے بال ختم کراں. جس پیر دی 11ویں دیندے نے, کیڑا پیر؟ پیر عبد القادر جیلانی رحمہ اللہ. کتاب دا نام ہے غنیت الطالبین. پیر دی کتاب دا کی نام ہے؟ غنیت الطالبین. آکھو عاشقاں نو لے آؤ. پیر صاحب نے لکھیا ہے پیر دے بارے. امام احمد رضا خان صاحب جو بریلوی مذہب دے بانی نے, احمد رضا خان بریلوی, بریلی شہر دے, فتاوا رضویہ آندے نے کہ پیر عبد القادر جیلانی دے اگے ساری دنیا ان سی جویں تلی تے دانا ہوئے, جویں تلی دے اتے کنک دا دانا ہوئے تے بندہ ویکھدا ہے نا. آندے نے پیر عبد القادر جیلانی دے بارے احمد رضا خان صاحب آندے نے پوری دنیا ان ہے جویں تلی تے دانا ہوئے. تے پیر صاحب اپنی کتاب غنیت الطالبین دے اندر لکھدے نے نبی پاک دی وفات 10 محرم نو ہوئی ہے. نبی پاک دی وفات پیدائش نبی پاک دی پیدائش جڑی وہ 10 محرم نو ہوئی ہے. وفات تے کوئی اختلاف نہیں. حضور دی وفات 12 ربیع الاول. جو تسی بڑی عمر دے بزرگ بیٹھے ہو, کل تک تواڈے کیلنڈراں دے اوتے لکھیا ہوندا سی نا کہ 12 وفات.
ਕੈਲੰਡਰਾਂ ਜਿਹੜੇ ਛਪਦੇ ਸਨ, ਕੈਲੰਡਰ ਸਾਲਾਨਾ 12 ਵਫਾਤ ਲਿਖਿਆ ਹੁੰਦਾ ਸੀ ਨਾ, ਤੇ ਹੁਣ ਕੀ ਲਿਖਿਆ ਜਾਂਦਾ ਹੈ? ਦੀਨ ਬਦਲ ਗਿਆ। ਚੰਦ ਸਾਲਾਂ ਦੇ ਅੰਦਰ ਇਤਨੀ ਜਿੱਦਤ ਆਈ, ਦੀਨ ਹੀ ਬਦਲ ਕੇ ਰੱਖ ਦਿੱਤਾ। ਅੱਲਾਹ ਦਾ ਵਾਸਤਾ ਜੀ, ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁल्लाह सल्लम ਦੀ ਸ਼ਰੀਅਤ ਨੂੰ ਮਜ਼ਾਕ ਨਾ ਬਣਾਓ, ਵਰਨਾ ਦੁਨੀਆ ਵੀ ਬਰਬਾਦ ਹੋ ਜਾਏਗੀ, ਆਖਰਤ ਵੀ ਬਰਬਾਦ ਹੋ ਜਾਏਗੀ। ਹੁਣ ਨਬੀ ਪਾਕ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਦਾ ਇੱਕੋ ਹੀ ਜ਼ਰੀਆ ਹੈ, ਕੁਲ ਇਨ ਕੁੰਤੁਮ ਤੁਹਿਬੂਨ ਅੱਲਾਹ ਫਤਬਿਊਨੀ। ਹਜ਼ੂਰ ਦੀ ਇਤਬਾ ਕਰੋ, آپ ਦੀ ایک حدیث مانو, آپ دی زندگی دا جو ہے پورے دا پورا نقشہ قرآن و حدیث دے اندر موجود ہے. آپ دی وفات پاک دا نقشہ موجود ہے. حضور دی ایک سنت دا ذکر حدیث دے اندر موجود ہے. گھر دے اندر سیرت النبی دیا کتاباں رکھو, اپنے بچیاں نو پڑھاؤ, سیرت النبی پڑھاؤ, حدیثاں پڑھاؤ, اور اپنی زندگی محمد رسول اللہ دی سنت دے مطابق انشاءاللہ کل قیامت والے دن میرے نبی سینے بھی لگان گے تے حوض کوثر تو پانی بھی پلان گے. تے جے دنیا تے بدعتاں کیتیاں ہوئیاں نا, تے پھر حضور نے فرمایا ہے میری امت دے ہی لوگ آن گے, میں انہوں نے پہچان لواں گا, انہاں دے وضو دے اعضاء چمک رہے ہون گے, وہ نمازاں پڑھ دے ہون گے, میری امت دے لوگ ہون گے, میرے قریب آ رہے ہون گے, اللہ انہاں دے درمیان تے میرے درمیان دیوار کھڑی کر دے گا. تے نبی پاک نے خود فرمایا ہے میں آکھاں گا یا اللہ اے میری امت دے لوگ آ رہے ہیں, میں انہاں نو پانی پلانا ہے. نبی پاک نے فرمایا اللہ فرمان گے اے میرے نبی اے او بدبخت نے جنہاں تواڈے تو بعد تواڈے دین دا حلیہ بگاڑ دتا. آپ نے فرمایا پھر میں کہاں گا سحقن لمن غیر بعدی, تسی او بدبخت ہو جنہاں نے میرے تو بعد میرے دین دے اندر تبدیلی کیتی ہے. دور ہو جاؤ میرے کولوں, میں محمد آئی تو حوض کوثر تو پانی بھی نہیں پلانا. اللہ اسی جتنے بھی گناہگار ہاں لیکن تیرے نبی دے دین نال غداری نہیں کرتے. چاہے لوگ ساڈے بارے جو مرضی رائے قائم کرن, دل وچ بغض رکھن, سلام لین نہ لین, ناراض ہون خوش ہون راضی ہون, یا اللہ سانو کوئی پرواہ نہیں. اس ممبر تے کھڑے ہو کے او گل کرنی جو تینوں راضی کرن والی ہوئے, اور قیامت والے دن اس دے بدلے تیرے نبی دے ہتھوں جام کوثر مل جائے. اللہ کو دعا ہے اللہ سانو حقیقی محبت آقا دے نال نصیب فرمائے, سنت دے نال پیار نصیب فرمائے, اور بدعت کو اللہ بچن دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا